منصب صحابیت دے اندر ساریاں نو برابر رکھیا، لیکن جدو صحابہ نو بھی درجے عطا کیتے نے، بعض نو بعض تے فضیلتاں عطا کر چھڑیاں، بعض نو بعض تے فضیلتاں عطا کر چھڑیاں نے۔ تو حضرات وقار اللہ رب العالمین نے ارشاد فرمایا تلک الرسل فضلنا بعدهم علی بعد، اسی بعض نو بعض تے فضیلتاں عطا کیتیاں، بعض نو بعض تے مرتبے عطا کیتے۔ ایویں اگر صحابیت دے اندر آ کے دیکھیے، کسے نو صداقت عطا کیتی تے صدیق اکبر بنا چھڑیا، کسے نو عدالت عطا کیتی تے فاروق اعظم بنا چھڑیا، کسے نو سخاوت عطا کیتی تے عثمان غنی بنا چھڑیا، کسے نو شجاعت عطا کیتی تے حیدر کرار بنا چھڑیا، کسے نو کاتب وحی بنایا تے وحی امین پروردگار بنا چھڑیا۔ اے میرے رب دیاں ونڈا نے، اے میرے رب دیاں تقسیمہ نے۔ میرا رب جنو چاہے مرتبے عطا فرما دیندہ ہے، جنو چاہے مقام عطا فرما چھڑ دے۔ فرمایا فضلنا بعدہم علی